اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 13واں سپارہ اور 16واں رکوع۔ وقال الشیطان، اور شیطان آکھے گا، لما، جس وقت، قضی، فیصلہ ہو چکیا ہووے گا، الامر، ساریاں دی قسمت دا حکم آ چکیا ہونا اے، یعنی جس وقت ساریاں دی قسمت دا فیصلہ ہو گیا، کنے جنت جانا، کنے دوزخ وچ، تو شیطان کی آکھے گا؟ ان اللہ، بے شک اللہ تعالیٰ نے، وعدکم، تہاڈے نال جیہڑا وعدہ کیتا سی، وعد الحق، اوہ سچا وعدہ اے۔ یعنی اس وقت آکھے گا، ساری زندگی گمراہ کردا رہیا، اوتھے جا کے آکھے گا بھئی ہن جیہڑا رب نے تہاڈے نال جیہڑا وعدہ کیتا اے، اوہ بالکل سچا وعدہ اے۔ ووعدتکم، جیہڑا میں تہاڈے نال وعدہ کیتا اے، فاخلفتکم، بس میں تہاڈے نال وعدہ خلافی کیتی، یعنی میرا وعدہ سچا نہیں سی، میں اپنا وعدہ پورا نہیں کر سکیا، میں اج تہاڈے نال وعدہ خلافی کیتی۔ ما کان لی، نہیں آ میرا کوئی، علیکم، تہاڈے تے، من سلطان، کوئی زور۔ اوہ آہندا کہ میرا تاں کوئی زور نہیں سی۔ ایہہ ہن دیکھ لو، شیطان نے ایتھے ساری زندگی انسان نوں گمراہ کردا رہیا، وسوسے پاندا رہیا، سدھے رستے توں بھٹکاندا رہیا، دنیا داری چ پھسائی رکھیا، دنیا نوں خوبصورت بنا کے پیش کردا رہیا۔ تے اوتھے جا کے کیا آکھے گا کہ میرا تاں تہاڈے تے کوئی زور ہی نہیں اے۔ الا، سوائے، ان دعوتکم، کہ میں تے تہانوں صرف دعوت دتی، یعنی کفر دی دعوت دتی۔ فاستجبتم، تے تسی قبول کر لئی، لی، میری دعوت، یعنی تسی فوراً قبول کر لئی۔ ایہہ وی اوہدی گل ٹھیک اے کہ انسان نوں اللہ تعالیٰ سدھا راستہ وی دکھاندا اے اور شیطان دا وی دسیا اللہ نے، کھلا دشمن اے، اس توں بچ کے رہو۔ لیکن انسان شیطان دے رستے تے جلدی چلدا اے اور اللہ تعالیٰ دے رستے تے چلنے واسطے اوہنوں بڑا ہی اوکھا، اترا کے لیاؤنا پیندا اللہ تعالیٰ دے رستے۔ لیکن جیہڑے لوک اللہ تعالیٰ دے ڈرنے والے نیں، اللہ دا ایمان صحیح سچے دل نال ایمان رکھدے نیں اور قرآن پاک دا ایمان رکھدے نیں، تے اوہ شیطان دے بہکاوے وچ نہیں آندے۔ اور جنہاں دا ارادہ پکا ہوندا اے نا کہ اسی شیطان دے پچھے نہیں چلنا، تے اگر شیطان انہاں نوں کوئی لغزش دیندا وی اے، وسوسہ پاندا وی اے، کوئی غلطی کراندا وی اے، تاں اللہ فوراً انہاں دی رہنمائی کردے نیں اور فوراً جیہڑا انہاں نوں سمجھ آ جاندی اے اور معافی منگ لیندے نیں، توبہ کر لیندے نیں اور سدھے راستے تے آ جاندے نیں۔ فلا تلومونی، تسی اج مینوں نہ ملامت کرو، مینوں برا بھلا نہ آکھو۔ لوموا انفسکم، اپنے آپ نوں برا بھلا آکھو۔ یعنی اوتھے جا کے شیطان آکھے گا ساریاں نوں، جنہاں نوں ساری زندگی جیہڑا نال لائی رکھیا، آکھے گا مینوں ملامت نہ کرو، اپنے آپ نوں ملامت کرو، کیونکہ میں تے صرف تہانوں بلایا، تسی دوڑ کے آ گئے۔ ما انا بمصرخکم، آہندا کہ اج جیہڑا نا میں تہاڈی کوئی فریاد رسی نہیں کر سکدا، یعنی میں تہاڈی فریاد سن کے کوئی وی تہاڈی مدد نہیں کر سکدا۔ وما انتم، اور نہ ہی تسی، بمصرخی، میری مدد کر سکدے ہو۔ انی، بے شک میں، کفرت، انکار کرنا، بما اشرکتمونی، انہاں ساریاں چیزاں دا جس وچ تسی مینوں شریک بنایا، من قبل، اس توں پہلے۔ یعنی فیر اوتھے ساریاں گلاں دا انکار کر دے گا، آکھے گا میں انکار کرنا ہر اس کم وچ جس وچ تسی مینوں شریک ٹھہرایا۔ یعنی جیہڑا تسی کفر شرک وچ پئے رہے ہو، بتاں نوں پوجدے رہے ہو، اللہ نال شریک ٹھہراندے رہے ہو، غلط کم کردے رہے ہو، میرے آکھنے تے میں تاں انہاں ساریاں دا اج انکار کرنا، کیونکہ تسی اپنی مرضی نال ایہہ سارا کجھ کردے ہو۔ ان الظالمین، جیہڑے ظالم لوک ہن، لہم، انہاں واسطے، عذاب الیم، دردناک عذاب۔ وادخل الذین آمنوا، اور داخل کیتا جائے گا اوہ لوک جیہڑے ایمان لے کے آئے، وعملوا الصالحات، اور جنہاں نے نیک عمل وی کیتے، جنات تجری، باغات وچ، من تحتہا، جنہاں دے تھلے، انہار، نہراں، ندیاں، خالدین فیہا، اور ہمیشہ رہن گے اوہدے وچ، باذن ربہم، اپنے رب دے حکم نال۔ یعنی اللہ تعالیٰ نے جتھے وی جنت دا دسیا تے آکھیا اللہ تعالیٰ جیہڑے ایمان لے کے آئے تے جنہاں نے نال نیک عمل وی کیتے۔ جیہڑے ساڈے مسلمان اس گل تے بیٹھے نیں بھئی اسی مسلمان ہاں، کلمہ پڑھ لیا تے جھوٹ وی بولی آندے نیں، خیانت وی کری آندے نیں، دھوکا وی دئی آندے نیں، ملاوٹ وی کری آندے نیں، لوکاں دے حق وی کھائی آندے نیں۔ ایہہ نہ سمجھن کہ اسی جیہڑا نا سارا کجھ کر کے صرف کلمہ پڑھیا تے ٹر جاں گے۔ بڑی سخت شرائط اے، جس طرح گھر اک بنانے واسطے ساری زندگی تسی جیہڑا اوہ محنت کردے ہو نا، ساری زندگی اپنا گھر بنانے واسطے تے دن رات اک کیتی رکھدے ہو۔ اوہ وی گھر جیہڑا دنیا دا گھر اے، جیہدا کوئی پتہ ہی نہیں کہ تہانوں رہنا وی نصیب ہونا یا نہیں۔ اوہ اتنا مشکل ہوندا اے۔ تے جیہڑا آخرت دا گھر اے، جتھے ہمیشہ واسطے تسی رہنا اے، اصل گھر تے آخرت اے نا، جتھے تسی ہمیشہ رہنا اے، اتھوں فرار کوئی نہیں، اتھے کدھرے اگاں پچھاں نہیں جانا، بلکہ سارا فیر اتھے ہی رہنا اے۔ اوہ گھر تہانوں ایسے نہیں لبھ جائے گا۔ نہیں، اوہدے واسطے وی تہانوں محنت کرنی پوے گی، زیادہ محنت کرنی پوے گی، اپنے نفس نال تے شیطان نال لڑنا پوے گا۔ ایمان والے تے نیک عمل کردے رہے، جیہڑے اللہ دے راستے تے رہے، اوہ ہمیشہ اوہدے چ رہن گے۔ تحیتہم فیہا سلام۔ تحیتہم، انہاں دی اتھے دعا کیہڑی ہونی اے؟ اک دوسرے نال انہاں دی دعا ہونی اے، فیہا، اوہدے وچ، یعنی جنت وچ، باغات وچ، سلام، سلامت رہو تسی، یعنی سلامت رہو سارے۔ اللہ فرماندے انہاں دی آپس وچ ایہہ دعا ہونی اے۔ الم تر کیف ضرب اللہ، اللہ فرماندے تسی ملاحظہ نہیں کیتا، تسی دیکھیا نہیں کہ اللہ تعالیٰ کیسی عمدہ مثال بیان کیتی اے۔ مثلاً، مثال، کلمۃ طیبۃ، جیہڑا کلمہ طیبہ اے نا، جیہڑا پاک کلمہ اے، جیہڑا اللہ دا ذکر اے، کشجرۃ طیبۃ، پاکیزہ درخت دی مانند اے۔ أصلها ثابت، جس دیاں جڑاں بڑیاں مضبوط ہن، وفرعها، اور جس دیاں شاخاں في السماء، آسمان تک پھیلیاں، تؤتي أكلها، اور اوہ دے رہیا ہے اپنا پھل، كل حين، ہر وقت، بإذن ربها، اپنے رب دے حکم نال۔ ويضرب الله، اور اللہ بیان کردا ہے، الأمثال، مثالاں، للناس، لوکاں واسطے، لعلهم، تاکہ اوہ، يتذكرون، خوب ذہن نشین کر لین، یاد کر لین۔ یعنی اللہ تعالیٰ ایہہ مثال دتی ہے، کلمہ طیبہ توں مراد ایہہ ہے کہ ایمان۔ صحیح سمجھ آ جاندی ہے ہر انسان نوں کہ کلمہ طیبہ اسے طرح ہی ہے کہ اک درخت، پاکیزہ درخت دی مانند ہے، جیہڑا عمدہ اور پاکیزہ درخت ہے، جس دیاں صفات ہن، جس دیاں خوبیاں ایہہ ہن کہ اوہدیاں جڑاں کافی گہریاں ہن کہ اگر کوئی تندو تیز آندھی آندی ہے، اوہنوں اکھیڑ نہیں سکدی۔ یعنی اتنا کو مضبوط ایمان ہے کہ مشکلات، مصائب جیہڑا اوہنوں ہلا نہیں سکدے۔ جنہاں دا اتنا مضبوط ایمان ہوندا ہے، انہاں نوں کوئی چیز وی ہلا نہیں سکدی۔ ہر وقت اوہ شاخاں خوب پھیلیاں ہن اور سایہ وی خوب گھنا ہے اور ایہدا پھل وی خوب کثرت۔ یعنی جس دے دل وچ ایمان ہے نا، تے جیہڑا وی اوہ نیک عمل کردا ہے، اوہدا اوہنوں اجر ملدا ہے۔ ہر وقت جیہڑا نا، جیہڑا درخت ہے، پھل دیندا ہے۔ یعنی ایمان دا جیہڑا درخت ہے نا، چھوٹی چھوٹی، چھوٹی چھوٹی نیکی، اچھی سوچ تے اچھی کسے دی خیر خواہی تے تہانوں جیہڑا اوہ پھل دیندا ہے، یعنی اوہدا تہانوں اجر ملدا ہے۔ ہر طرف پھیلیا، ذائقہ وی ایہدا بڑا لذیذ ہے، پھل وی بڑا زیادہ مقدار وچ، زیادہ زیادہ تہانوں ملدا ہے۔ مومن دا کردار، خلق عظیم، ایہہ سارا حاصل ہو جاندا ہے۔ تے دیکھو اس درخت دا جیہڑا پھل ہے، ایہدی شان کتنی نرالی ہے۔ دوسریاں درختاں دے سال وچ اک واری پھل لگدا ہے، لیکن ایہدا پھل کدی ختم ہی نہیں ہوندا اور نہ ہی کچا ڈھیندا ہے۔ ایہنوں آکھدے نیں ایمان دا درخت۔ فیر اگے دسیا جا رہیا، اللہ فرماندے، اس طرح دیاں مثالاں دا بیان کردے نیں تاکہ تسی خوب ذہن نشین کر لو، سمجھ لو اور یاد کر لو۔ کفر ہے، اوہدی کی مثال ہے؟ ومثل، مثال، كلمة خبيثة، کلمہ خبیث، ناپاک کلمے دی مثال اسے طرح ہی ہے، كشجرة خبيثة، جس طرح اک ناپاک درخت ہے، اجتثت، جنوں اکھاڑ لیا گیا، من فوق الأرض، زمین دے اپروں ہی، ما لها من قرار، اور ایہنوں کوئی قرار نہیں۔ یعنی جیہڑا کلمہ خبیث ہے، یعنی ناپاک کلمے دی مثال جیہڑا ہے، اوہ کفر دی مثال اسے طرح ہی ہے، جے اوہدی جڑ ہی کوئی نہیں ہوندی تے اوہنوں اپروں ہی اکھاڑ لیا، اوہنوں قرار نہیں ہے، اوہ اپروں ہی اکھاڑ لیا جاندا ہے۔ یعنی ایہہ کفر دے کلمے دی مثال دتی جاندی ہے کہ کفر اک خبیث درخت دی مانند ہے، جس دی کوئی جڑ ہی نہیں۔ ہوا دا اک جھونکا آیا تے اوہ اک ہوا دے جھونکے نال جیہڑا اوہ اکھاڑ کے اوپر آ مار دے، اوہنوں اس دیاں نہ کوئی شاخاں، جس ویلے شاخاں ہی کوئی نہیں تے اوہدا پھل کتھے دا؟ يثبت الله، اللہ تعالیٰ فرماندے کہ اللہ ثابت قدم رکھدا ہے انہاں، الذين آمنوا، جیہڑے اہل ایمان ہن، بالقول الثابت، اس پختہ قول دی برکت نال، في الحياة الدنيا، دنیاوی زندگی چ، والآخرة، اور آخرت وچ۔ ويضل الله الظالمين، اور بھٹکا دیندا ہے، گمراہ کر دیندا ہے انہاں نوں جیہڑے زیادتی کرنے والے نیں، ظلم کرنے والے نیں۔ ويفعل الله، اور اللہ کردا ہے، ما يشاء، جو چاہندا ہے۔ یعنی اللہ جو چاہندا ہے کردا ہے۔ اللہ تعالیٰ نوں کسے دے مشورے دی ضرورت نہیں، نہ ہی کوئی اعتراض کر سکدا۔ اللہ بے نیاز ہے، جو چاہندا ہے کردا ہے۔ یعنی اتھے ایہہ مثال دتی گئی ہے کہ جیہڑے لوک اخلاص نال، یقین نال کلمہ شہادت پڑھ لیندے تے اوہدی برکت ایہہ ہے کہ اللہ تعالیٰ انہاں نوں ثبات، یعنی ثابت قدم رکھدا ہے، استقامت بخشدا ہے۔ اور اگر انہاں دے ایمان نوں محروم کرنے دے ہزاراں وی کوئی کر لے، کتنیاں وی آزمائشاں آ جان، کیونکہ اللہ تعالیٰ دی مدد اور توفیق انہاں نال ہوندی ہے، استقلال وچ، انہاں دی ثابت قدمی وچ کوئی لغزش نہیں آندی۔ اور اسے طرح اوہ سارے مرحلے، قبر، حشر اور مشکل دے سارے مرحلے جیہڑے آون گے، اوہ اللہ تعالیٰ دی توفیق نال، اللہ تعالیٰ دی مدد نال ہر جگہ تے کامیاب ہون گے۔ لیکن جیہڑے ظالم ہن، اللہ تعالیٰ انہاں نوں گمراہ کر دیندے نیں۔ اللہ جو چاہندا ہے اوہ کردا ہے، کوئی وی اوہدے نال سوال جواب نہیں کر سکدا، کوئی اوہدے تے اعتراض نہیں کر سکدا۔ وما علينا إلا البلاغ المبين۔ فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔